حضرت نبی علیہ السلام دی خدمت دے اندر بندہ آیا، یا رسول اللہ نبوت دا دعویٰ کیتے وے لیکن کوئی نشانی نہیں وے پیش کی تھی. آپ نے فرمایا جوانا کیسی نشانی منگ دئی؟ آدھے کوئی نشانی تا ہوئے. آپ نے فرمایا ون جرا سامنے درخت پیا نظر آ دے ایکو میرا پیغام دے تے کو اللہ دا پیغمبر سنے دے. جوانا دے میں جنگل دے درخت کو پیغام دیتے، میں جٹھے جنگل دا درخت ٹردا ہویا پیغمبر دے قدمے آ کے آدھے یا رسول اللہ میں حاضر ہوں، جناب دا کیا حکم ہے؟ دی لو آپ تاہی کو صدیق دی ایڑی تے لگی ہے جناک دا زہر مک گئے. سونے نبی دی لو آپ تاہی ایڑی دی اکھت لگی ہے تے درد ختم تھی. سچے جلدی اللہ یار مل کے اللہ یار. ایک بندہ نبی دی خدمت دے اندر آیا، یا رسول اللہ میدان جنگ دے اندر لڑدا ودامی دشمن تلوار ماری ہے تے میرا بازو کٹیج گئے، میں کچا ہویا بازو چاہی آیا. آپ نے اپنے رحمت والے ہتھ نال بازو چاہتا، اپنی مبارک لعاب دہن لائیے، وہ اپنے ہتھ نال بازو کو چاہ کے جسم دے نال جوڑی. نبی دا صحابی آدھے میں کوئی میں لگتا جو میرا بازو کچا ہی کائے نہیں. سبحان اللہ.